الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ بآواز بلند پڑھ لو، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحبہ یا حبیب اللہ۔ بسد واجب الاحترام معزز علماء کرام، مہمانان گرامی، میرے انتہائی محترم جناب عاشق رسول محترم المقام حاجی محمد رمضان صاحب، اور برادر محترم جناب عبید الرحمن چوہان صاحب، میاں طاہر کمال سیالوی صاحب، دیگر انتہائی واجب الاحترام معزز حاضرین و سامعین، آج دی یہ عظیم الشان محفل پاک جناب محترم محمد حسیب گجر صاحب نے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے انعقاد کرن دا شرف حاصل کیتا۔ اللہ دی بارگاہ اندر دعائے اللہ پاک انہاں دی کوشش اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ جنہاں احباب نے انہاں نال تعاون کیتا، جس قدر بھی حصہ لیا، اللہ پاک تمام دے مال جان عزت آبرو اندر برکتاں عطا فرمائے۔ میرے سمیت جتنے احباب تسی میں شریک ہاں، اللہ پاک ساڈا سارے دانا قبول فرما کے آخرت وچ ذریعہ نجات بنائے۔ میرے تو پہلے خوبصورت آواز دے نال عزیزم محمد ابو بکر اور عزیزم افتخار احمد دوواں بھائیاں نے رل کے بڑی خوبصورت آواز نال اور بڑے آسان لفظاں دی ادائیگی دے نال آقا کریم دی مدح سرائی کیتی اور تانوں عشق دی معراج کرا رہے سن۔ اللہ دی بارگاہ اندر دعائے اللہ انہاں دے سوز و گداز اندر مزید وسعتاں برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، تھکاوٹ بڑی ہے، کوئی صحت بھی ٹھیک نہیں۔ عبید صاحب اگے مینوں پوچھ رہے سن صحت دے بارے چ، تے میں جدوں آیا میں سمجھا صرف میری طبیعت خراب ہے، تانوں ویکھ کے میں آکھیا تے سارے ہی بیمار نے، کلا میں ہی نہیں بیمار۔ محسوس ہو رہا ہے کہ تواڈے ڈھلے پن تو بھی سارے ہی بیمار ہیں۔ اللہ تانوں سارے نوں شفا کاملہ عطا فرمائے۔ تے تھوڑا جہا محبت دے نال سبحان اللہ آکھو گے نا، اُدا تانوں فائدہ ہوئے گا۔ تے جے اگر ایسے احباب ہو جڑے پہلی باری محفل وچ آئے ہو، انہاں نوں سبحان اللہ نہیں آندی، وہ بے شک جزاک اللہ بھی آکھ سکدے، تے جنوں ماشاء اللہ آندا ہو ماشاء اللہ آکھ دے، تے نہیں تے انا للہ و انا الیہ راجعون تے سارے نوں آندا ہے۔ تے اس واسطے کیونکہ کیفیت ہی انا للہ لی ہوئی پئی، تے لہٰذا محبت دے نال تقریر ہوں میں لمبی نہیں کر سکاں گا، تھوڑی تقریر کرنی۔ اللہ اکبر یا رسول، تقریر میں زیادہ لمبی نہیں کرنی، لیکن جننے تسی ڈھلے ہوو گے میں اونی لمبی کراں گا۔ یہ یاد رکھنا۔ پھر مولوی صاحب سن نا، انہوں دے گھر وڑ پیا چور،
تلاشیاں اس چنگیاں لیاں کوئی شے نہ لبھی، اخیر حلوہ لب پیا۔ اس نے جو ہاتھ پایا تے مولوی صاحب دی اکھ کھلی، انہاں آ کے پھڑ لیا، انہاں آ کے لے بھئی میرے گھر چوری، لہذا ہوں تینوں میں دینا تھانے، چور آ کے مہربانی کرو معافی دے دیو۔ مولوی آکھا معافی والی راہ کوئی نہیں، میں تینوں سیدھا تھانے۔ اس آکھا یار کوئی مہربانی کرو، کوئی وچلا راہ کڈو۔ مولوی صاحب آکھا ایک کو طریقہ میری تقریر سننی پے گی۔ چور آکھا بھئی یہ تو کوئی اوکھا کام نہیں، تقریر ہی سننی۔ انہوں یہ نہیں سی پتا مولوی ملتان دا سی جڑا 1.5 گھنٹے گل کر کے پھر خطبہ شروع کردا۔ اخیر اس آکھیا جی ٹھیک ہے تسی تقریر کرو، میں تہاڈی تقریر سندا، تھانے بچاؤ۔ مولوی صاحب جدو 1.5-2 گھنٹے لا کے پھر خطبہ پڑھیا، چور ویکھیا بھی ہنے بس کردا، 3 گھنٹے تو بعد 4تھا گھنٹہ شروع ہویا، چور ہاتھ بن کے آکھا مولوی جی تسی مینوں تھانے ہی دے چھڈو۔ تے اس واسطے مہربانی کریا جے میں کوشش کراں گا کہ تسی تھانے بچ جاؤ، تے ذرا کھول کے انج سبحان اللہ آکھنی ہے کہ گل سمجھ کے، پھر مینوں محسوس ہوئے کہ تسی میری گل سمجھ رہے ہو، سمجھے ہو نا۔ میں جڑے مقدس کلمات قرآن پاک جو تلاوت کرن دی سعادت حاصل کیتی، اللہ پاک نے ارشاد فرمایا کہ اے لوگو تحقیق اللہ دی طرفوں آ گئی تواڈی طرف دلیل، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم۔ حاضرین کرام، اللہ پاک دیاں جتنیاں بھی نشانیاں نے، مثلا سورج ہوئے، چاند ہوئے، درخت، شجر و حجر، یہ تمام اللہ دی توحید دیاں نشانیاں نے، یہ تمام دلیلاں نے۔ لیکن سورج، چاند، ستارے، شجر و حجر، درختاں دے پتے، یہ بول دے نہیں، علامات یقیناً ہیں، اللہ دی توحید دی دلیلاں بالکل یقیناً نے، لیکن یہ بولن والیاں نہیں۔ میرا نبی 1 لاکھ تے کئی ہزار نبیاں دا سردار، آمینہ دا لال، یہ اللہ دی ایسی دلیل ہے، آپ تے بول دے ہی بول دیں، جیڑی بے جان شے دی نسبت انہاں نال ہو جائے نا پھر انہوں بھی بولنا پہ جائے، پھر انہوں بھی بولنا پہ جاندہ۔ مثلا ابو جال مٹھی چ کنکریاں لے کے آیا، بے جان کنکریاں، لیکن جدو حضور دے سامنے آ کے پوچھدا ہے میری مٹھی چ کی ہے، گھروں لے کے چلے ایسی، ادو تک کچھ چپ رہیاں، جدو حضور دے سامنے آئیاں میرے نبی اشارہ کیتا پھر کنکریاں بھی بول پئیں۔ ایک عرابی نبی پاک علیہ السلام دی بارگاہ چاہ کے پوچھدا ہے کہ وہ جڑا سامنے کھجور دا درخت ہے کیا وہ تانوں رسول مندا ہے؟ آقا فرماندے میں نہیں پوچھدا، تو پوچھ لے۔ اپنی مرضی نال جاندا تے شاید وہ نہ بولدا، جدو آقا فرمایا تو جا کے پوچھ، وہ جا کے دی شاخ نو پڑھ کے پوچھدا، دس بھائی اس دے بارے چ سستی دے بارے تیرا کی خیال ہے؟ جات لی دعوتہ الاشجار ساجدتن، درخت اگے نو جھکیا، پیچھے ہٹیا، دائیں بائیں ہو کے جگہ تو اکھڑ گیا۔ مصطفیٰ دا پیغام ملیا نا، وہ اپنی جگہ تو اکھڑیا تے اس عرابی دے نال ٹر پیا جویں مالک نال اونٹ چلدا ہے، تے حضور دی بارگاہ چاہ کے دا پتا پتا بولیا میں گواہی دینا محمد اللہ دے رسول۔ اور پھر ایک عرابی آیا آکھن لگا جی ہے جڑا کھجور دا درخت دے تو وہ جڑا فلانا ڈوکا لگا ہے کیا وہ تانوں رسول مندا ہے؟ کوشش فل کیتی گئی کہ مصطفیٰ کریم علیہ السلام مثلا آکھن کے کیڑا ڈوکا، میں اگر ایک ڈوکے دی گل کرن گے میں آکھاں گا جی وہ فلانا، او دی گل کرن گے میں آکھاں نہیں جی وہ، جس وقت انہیں انگلی کیتی نا، جس ڈوکے وال انگلی کیتی، آکھن لگا جی کیا اے تانوں رسول مندا ہے؟ وہ ڈوکا ٹوٹ کے حضور دے قدماں چاہ کے آکھدا ہے میں گواہی دینا محمد اللہ دے رسول۔ اللہ اکبر۔ تو حاضرین کرام، مصطفیٰ کریم علیہ السلام کیونکہ جتنے نبی جناب آدم تو لے کے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تک ہر نبی نو اللہ نے معجزات عطا فرمائے، ہر نبی نو۔ میرے آقا کریم نو اللہ پاک نے صرف عطا نہیں کیتے بلکہ معجزہ بنا کے بھیجے۔ اور یہ یاد رکھنا معجزے دی تعریف ہے
کہ جتھے عقل عاجز آ جائے، اللہ دی طرفوں کوئی ایسا کام ہوئے جتھے عقل عاجز ہوئے، یعنی کہ عقل نہیں مندی کہ کیویں ہو گیا ہے، رب دی طرفوں ہوئے، انہوں آکھ دینے اللہ دی قدرت۔ کیا کہہ جاندہ اللہ دی قدرت۔ ایسا ہی فعل کسی نبی کو سرزد ہوئے جتھے عقل عاجز آ جائے، انہوں آکھ دینے نبی دا معجزہ۔ ایسا ہی کام کسی ولی کو ہوئے جتھے عقل تسلیم نہ کرے، انہوں آکھ دینے ولی دی کرامت۔ فرق سمجھ لو، اللہ دی طرف ہوئے تے قدرت، نبی دی طرف ہوئے معجزہ، ولی دی طرف ہوئے تے کرامت۔ تو نبی معجزات لے کے آئے، میرا نبی معجزہ بن کے آیا۔ اور اللہ دی قدرت دے نال سیدہ آمنہ سلام اللہ علیہ دے شکم عطر وچوں مصطفیٰ کریم پیدا ہوئے، جناب عبداللہ دی پشت وچ اس نور نو رکھیا، اور مولوی اشرف علی تھانوی لکھیا کہ اے نور آدم علیہ السلام دی ولادت تو بھی کئی ہزار سال پہلے سے جتھے رب نے چاہیا اے نور سیر کردہ رہا۔ پھر چلدا چلدا جناب آدم تو چلیا، جناب آدم نو فرشتیاں نے جڑا سجدہ کیتا سی، علامہ اسماعیل حقی لکھ دیں، او سجدہ بھی حضور علیہ السلام دے نور نو کیتا گیا سی۔ اور پھر جس وقت آدم علیہ السلام جنتی داخل ہوئے تے فرشتے آدم علیہ السلام دے پیچھے پیچھے سن۔ جناب آدم اللہ دی بارگاہ چرز کر دیں، مولا اے فرشتے میرے پیچھے پیچھے کیوں نے؟ اللہ تعالیٰ نے فرمایا اے آدم اے تواڈے پیچھے نہیں، جڑا نور مصطفیٰ میں تواڈی پشت وچ رکھیا ہے تے او دا پیچھا کر رہا ہے۔ تو اس وقت جناب آدم علیہ السلام، اے بچے قابو نہیں آ سکتے، انہوں باہر کٹ چھڑو، کافی دیر دا ڈسٹرب کر رہے ہیں۔ جناب آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ چرز کی تھی، مولا او نور جڑا میری پشت وچ رکھی جدے واسطے فرشتے بھی کھچے چلے آ رہے ہیں، یا اللہ میں نو وکھاتے سے میں نور ویکھنا چاہنا۔ اللہ پاک نے فرمایا پھر اس طرح کرو، دو میں انگوٹھے ویکھو۔ علامہ اسماعیل حقی تفسیر رول بیان چ لکھتے ہیں دو میں انگوٹھے ویکھو۔ جناب آدم نے دو میں انگوٹھے ان کر کے رکھے، اللہ پاک نے انگوٹھیاں وچ نور مصطفیٰ ظاہر کیتا، تے جدو باب آدم اس نور مصطفیٰ نو ویکھیا تے پیار وچ، محبت وچ، عشق وچ انگوٹھے چوم کے اکھاں تے رکھے تے آکھیا قرۃ عینی بک یا رسول اللہ، سونیا تو تے میری اکھاں دی ٹھنڈک۔ ہن ساڈا باپ ہے جناب آدم، تمام بشریت دے باپ، ساڈے ابا جی کون ہیں؟ جناب آدم علیہ السلام۔ ہن ظاہر ہے جڑا کم ابے کیتا ہوئے تے پتر تے کرنا ہی ہے، کی خیال ہے؟ جناب آدم علیہ السلام انگوٹھے چومے، اساں بھی چوم لے۔ آج 123 جنوبی اندر میں بیان کر دیتا، صبح نو تسی آکھو گے بھئی آج راتی دلیل مل گئی۔ آدم علیہ السلام نے انگوٹھے چومے تھے، اس لیے ہم بھی چومتے ہیں۔ اگو مولوی پھر ایرہ پھیرے کرنی، وہ ساکھنا جی آدم نے تو دیکھ کے چومے تھے، یہیں دا سوال ہو سکتا ہے؟ بھئی آدم نے ویکھ کے چومے سن، تساں تے ویکھیا کوئی نہیں، تسی بن ویکھیا کیوں چوم دے ہو؟ تے توانوں میں ایک سبق پڑھا دے ہاں، جڑا توانوں انجا کیوں نہ ویکھ کے چومے سن تے تسی ویکھ دے نہیں تے تسی کیوں چوم دے ہو؟ یا تے ویکھو تے تاں چومو۔ انہوں نے یہ آکھیا جے کہ بندہ لکھاں بھر کے حج کرن جائے تے شیطان نو کنکریاں ماردا، جبکہ شیطان تے سامنے ہوندا کوئی نہیں، وہ تے پتھر دا بنے ہے، ایک پلر ہے، انہوں پتھر واج رہے ہیں۔ انہوں پوچھ بھئی وہ کیوں؟ آکھے جی ابراہیم و اسماعیل نے مارے تھے، تساں فوراً آکھنا انہاں ویکھ کے مارے سن، توں بن ویکھیا کیوں مار دا؟ وہ انہاں ویکھ کے مارے، توں ان ویکھیا کیوں مار دا ہے؟ پھر فوراً آکھے گا کیونکہ پیاروں کی ادا ہے نا، اللہ نے اس کو جاری رکھا، تو آکھ دینا جڑی پیاریاں دی ادا ہوئے او دے تے عمل کرنا ثواب ہے، وہ آکھے ثواب ہے، تے آکھو جڑا باب آدم کام کیتا ہے یہ دے تے گناہ لبدا ہے۔ تو اس واسطے یاد رکھنا۔ اور پھر اگلی گال مولانا اشرف علی تھانوی دیوبندی لکھ دیں کہ جس وقت آدم و حوا دا نکاح ہویا نا تے حقوق زوجیت ادا کرن واسطے جناب آدم اگے بڑھے تے مائی صاحبہ نے آکھیا ٹھہرو پہلے حق مہر دیو، پہلے کی دیو؟ حق مہر۔ اللہ پاک نو عرض کی تھی جناب آدم نے، مولا بی بی حق مہر منگ دی کی دیاں؟ رب نے فرمایا 3 واری میرے یار محمد تے درود پڑھ کے بی بی دے ملک کر چھا۔ ساڈی تے ابتدائی درود نال، اس واسطے تے حلالی پتر درود چھڑ دے ہی نہیں۔ صبح شام
ایک کوئی کوشش ہے اسی تے آگنا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے میرا نبی مقصود کائنات ہے، پوری کائنات بنی مصطفیٰ کریم دے صدقے۔ میں معجزے والی گل کر کے پھر میں آگے چلنا کہ جناب آمنہ دے شکم عطر وچوں مصطفیٰ کریم دنیا تے جلوہ گر ہوئے۔ پھر لوگ آخدن کہ آمنہ بشر نبی نور، اگر آمنہ بشر نبی نور ہے تے گل عقل نہیں منگدی تے مصطفیٰ آئے معجزہ بن کے کی بن کے تے میں ہونے معجزے دی تعریف دسی ہو کی ہے کہ جتھے عقل عاجز آ جائے تے ہن عقل عاجز آ گئی، آمنہ بشر تے مصطفیٰ نور، عقل من نہیں رہی، یہی تے معجزے دی تعریف ہے۔ جے سمجھ آ جائے تے پھر معجزہ تے رہندے ہی سمجھ گئے ہو گل گلاں میں بڑے سادے لفظ سمجھان دا قائل ہاں، جتھے شعر و شاعری سنن والا ماحول ہوئے نا میں زبردستی عقیدے دیاں گلاں مسلط کردا تاکہ تسی عادی ہو جاؤ۔ عقیدہ سمجھنا بہت ضروری ہے تاکہ میرا مقصد بھی حل ہو جائے کہ اتنی محنت اتنا خرچ ہویا ہے۔ صرف دیکھو حضور دے نعت خانہ نے خوبصورت اشعار نال مزین تانوں آقا کریم دی عظمت تے کلام سنائے، اور میں عبید صاحب نے کہہ رہا تھا ایک کلام ابو بکر صاحب پڑھ رہے سن، انہیں ایک شعر پڑھیا معراج دے حوالے نال، اگے کئی بار سنیا توجہ نہیں ہوئی، بدقسمتی کہ توجہ نہیں کر سکے، آج توجہ نال سنیا ہے نا تو اس شعر دی میں کیا سمجھ آگے لگی۔ تو بندہ سمجھان والا ہوئے نا تے سمجھ تاں لگدی، بندہ کنا تے ہاتھ رکھ لے تے مائک بالکل منہ دے وچ پاڑ لے، نہ انہوں پتہ میں کی آکھ رہا نہ سنن والے نوں پتہ ہے کی سنا رہا ہے، تے بس پیسے سٹن والے آکھن واہ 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 کیا بات ہے، پوچھو کی آکھیا سا کہ پتہ تے کوئی نہیں کی آکھیا، پتہ بھی ہونا چاہیے نا بھی کہہ کی رہے، اس واسطے گلاں سمجھو، پلے بننا پلے چھانڈ کے نہیں جانے، اے پلے بنو۔ میں گل کر رہا ہوں کہ میرے نبی علیہ السلام اللہ نے صرف معجزے عطا نہیں کیتے بلکہ معجزہ بنا کے بھیجے۔ ابو بکر صاحب کلام پڑھ رہے سن نا اعلیٰ حضرت دا، سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، میرا نبی معجزہ بن کے آیا تو پھر میرے نبی انہوں نے چمکایا کہ جنہاں وچ انسانیت ہی نہیں سی، وقت دے امام بنا دیتا، جڑے بچیاں دے قاتل سن، 70 بچیاں نو زندہ درگور کرن والے، اور جنہاں ماواں دے پتر جوان ہون، خاوند اگر انہاں بیبیاں دا مر جائے تے پتراں نال نکاح کرن والے لوگ، ماواں دے نکاح پتراں نال کرن والے لوگ جنہاں نوں انسانیت دا پتہ نہیں سی، میرے مصطفیٰ کریم نے وقت دا امام بنایا، اور سیدنا فاروق اعظم دا دور خلافت ہے، حضرت عمر میدان عرفات وچ کھلوتن تے گڑ گڑا کے روئے، ڈھا نکل گئی فاروق اعظم دی۔ صحابہ نے پوچھا عمر کیوں رو رہے ہو، اس قدر آج تک تو روندیا نہیں ویکھیا؟ آپ نے فرمایا اس مقام تے آ کے میں نے اپنا او پرانا ویلا یاد آ گیا، جدو میں حالت کفر وچ سا، میں اٹھ چران آندا سا، ایک دن اونٹ گم ہو گیا، لبدا نہیں سی، میں تلاش کیتا، میرے باپ نے میرے تے ڈنڈے برسائے، آکھیا تو نہ لے کے تو جانوراں دے قابل بھی نہیں، رویا اس تو ہاں کدی میں عمر حیوانہ دے قابل نہیں سا، اج محمد دی نگاہ کرم نے مینوں انسانہ دا امام بنا کے رکھ تو حاضرین کرام او جڑا کلام اعلیٰ حضرت دا پڑھیا جا رہا سی او دے وچ پھر ایک اعلیٰ حضرت دا شعر ہے، اگر اجازت ہوئے ہے مشکل لیکن میں انہوں آسان کر دیتا ہے، میں تو انہوں دس دیتا ہے کہ پہلے جتنے انبیاء گزرے نا انہوں نے جنہوں نے رائے راستے لے آندا انہوں لوگاں وچ کچھ نہ کچھ انسانیت سی۔ اعلیٰ حضرت اس طرف اشارہ کر رہے ہیں کہ سب چمک والے اجلوں میں چمکا کیے، سب چمک والے یعنی انبیاء اجلوں میں چمکا کیے، وہی وہ جڑے کچھ نہ کچھ انسانیت سی انہوں لوگاں نو رائے راستے لایا، تے میرے نبی دا کمال جنہوں نے انسانیت پتہ ہی نہیں سی انہوں نے ہدایت وال لے آندا، صراط مستقیم وال لے آندا۔ اعلیٰ حضرت دا شعر سنو، میرے تاجدار بریلی کشتہ عشق مصطفیٰ اشاہ امام احمد رضا خان آپ فرماندے سب چمک والے اجلوں میں چمکا کیے، اندھے شیشوں میں چمکا ہمارا نبی، اندھے شیشوں میں چمکا، مل کے پڑھ لو، اندھے شیشوں میں چمکا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی،
سب سے بالا و آلہ. دو چار بندے ہی سنن والے باقی لنگر دے دئیے تے تسی جڑے سنن والے ہو دو چار بیٹھ جاؤ. میں پڑھدیا چنگا لگ رہا ہوں تسی بھی پڑھدیا مینوں چنگے لگو گے. چلو جڑا سنی ہو پڑھے باقی دی تے مجبوری جی ہوئی. آؤ ایک باری محبت نال پڑھ لو. سب سے اولا وہ آلہ ہمارا نبی, سب سے بالا و آلہ ہمارا نبی. اللہ پاک نے فرمایا قد جاءکم برہان من ربکم. میرے اعلی حضرت ترجمہ کیتا کہ معجزے انبیاء کو خدا نے دیے, معجزہ بن کے آیا ہمارا نبی, معجزہ بن کے آیا. اللہ پاک دا قرآن بھی سندا جا, میرے اعلیٰ حضرت دے اشعار ترجمے دی صورت بھی سندا جا. اللہ پاک نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. سارے اونچوں سے اونچا سمجھئے جسے ہے اس اونچے سے اونچا ہمارا نبی, ہے اس اونچے سے اونچا. اللہ پاک نے فرمایا داعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا. اعلیٰ حضرت ترجمہ کیتا بجھ گئی جن کے آگے سبھی مشعلیں, شمع وہ لے کے آیا ہمارا نبی, شمع وہ لے کے آیا. اللہ تعالیٰ نے فرمایا اللہ پاک نے ارشاد فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. اعلیٰ حضرت نے ترجمہ کیتا کون دیتا ہے دینے کو منہ چاہیے, دینے والا ہے سچا ہمارا نبی, دینے والا ہے سچا, دینے والا ہے سچا ہمارا. تو گل سمجھیا جے جتنے نبی آئے جتنے رسول آئے معجزات لے کے آئے. میرا نبی معجزہ اور ابتدا والی گل لے کے اگے چلنا کہ اللہ پاک دی توحید دیاں جتنیاں دلیلاں او بول دیاں نہیں. میرا نبی ایسی دلیل ہے جڑا آپ تے بول دائی ہے, بلکہ جس چیز دی نسبت میرے آقا دے نال ہو جائے, اگر درخت ہوئے انہوں بھی بولنا پہندا ہے, سامنے پتھر آ جائے انہوں بھی بولنا پہندا ہے. اگر پڑھ سیرت دیاں کتاباں ابو جہل دا پتر اکرمہ بن ابو جہل آقا دے سامنے آیا, میرے نبی پاک دے سامنے ایک میرے نبی دوجا اکرمہ تیجا بندہ کوئی نہیں. ابو جہل دا پتر جدوں آقا دے سامنے آیا سرکار نے فرمایا اے اکرمہ ذرا میرے ول ویکھ. اور سرکار ول ویکھ دے, آقا ویکھ کے مسکران دین, آکھن لگا مینوں ویکھ کے ہس دے کیوں ہو. سرکار فرمایا تیری صورت ایڈی سونی ہے
میرا دل نہیں کردا ایڈی سونی صورت جہنم جائے۔ آقا فرمایا میرا دل نہیں کردا بھئی ایڈی سونی صورت جہنم جائے۔ ہن ہے ابو جہل دا پتر سی، آقا نے جدو اے فرمایا سرکار فرمایا راہ راست آ کلمہ پڑھ لے۔ ایک گل سنن تو بعد دوڑ پیا، سدھا گیا صنم خانے، بت دے سامنے سر رکھیا، متھا ٹیک کے آکھیا مینوں محمد تو بچا، اے میرے خدا محمد میرے پیچھے پیچھے میرے پیو دادے دے دین تو مینوں معروم رکھنا چاہندا ہے۔ بت دے سامنے ابو جہل دا پتر ایک گلاں پیا کردا ہے، جدوں انہیں گل کیتی مینوں محمد تو بچا، میں اس دین نو قبول نہیں کرنا چاہندا، کتاباں شاہد نے کہ پت بول کے آکھدا ہے او اکرمہ تو بڑیاں بختاں والا ہے، تینوں نبی آپ پہ آکھدا ہے کلمہ پڑھ لے۔ او نبی بھی سچائی، ادا خدا بھی سچا، ادا دین بھی سچا۔ اے اکرما جا کلمہ پڑھ، نبی آپ بھی سچا، ادا خدا بھی سچا، ادا دین بھی سچا۔ پھر اکرما بن ابو جہل میرے آقا دا کلمہ پڑھیا، میرے نبی دا غلام بن گیا۔ اور پھر اگے چل سرکار مدینہ طیبہ دے اندر مولانا روم مثنوی وچ لکھ دیں ایک بی بی سرکار کو لائی تے برکے دے اندر نکا جیا پتر 6 مہینے دا برکے دے وچ لکا کے آقا دے سامنے آئی، آکھن لگی جی تسی دعوی نبوت کیتا؟ فرمایا ہاں۔ آکھن لگی میرا ایک سوال ہے، سرکار فرمایا کر۔ کہن لگی جے تسی نبی ہو دسو اے میرے برکے وچ بچہ ہے یا بچی ہے؟ اتنا کہن دی دیر سی، اس بچے نے برکے وچوں منہ باہر کڈیا، چھاتی مار کے آکھیا سیدی یا رسول اللہ۔ مولانا روم لکھ دیں گفتگو تک بچہ بول گیا، 6 مہینے دا بچہ دودھ پیندا بچہ بول گیا۔ اس بچے نے کی آکھیا توجہ نال سنیا جے کہ گفتگو تک سلام اللہ علیہ یا رسول اللہ قد جئنا الیک۔ بچہ بول کے آکھدا ہے یا رسول اللہ تواڈے تے سلام ہووے، تے نال ہی آکھن لگا اوے میں کیڑیاں بختاں والا، میں اپنے آپ نہیں بلکہ میری ماں مینوں تواڈے قدماں وچ لے کے آ۔ بچہ آکھن لگا میں آپ تے نہیں سی آ سکدا۔ نکا جیا بچہ 6 مہینے دا جڑا کدی بولیا نہیں، ماں نے بچے ول ویکھیا، غصے نال ویکھ کے آکھیا تو تے بولدا نہیں سیں۔ بچہ آکھن لگا جدے سامنے لے کے آئی ہیں میں تے جانداراں، مینوں تے بولنا پہنا سی، ادے سامنے تے پتھر بھی آ جائے، شجر و حجر بھی آ جان، جڑے بول دے نہیں انہاں نو بولنا پہندا ہے، کیونکہ گل اے وے جو رضا تیری آقا اور رب دی رضا تینو رب نے بنایا ہے، مختار کل قدرتاں رب دیاں ہو گئیاں اس طرف جس طرف تیرے ہوندے اشارے گئے، جس طرف تیرے ہوندے
مل کے آکھو جس طرف تیرے ہوندے. ہن بچہ بولیا، ماں نے پوچھیا پتر تینوں کس بولن تے مجبور کیتا؟ بچہ کہن لگا اے میرے سامنے جبریل آ گیا، جدوں تو پوچھیا کہ اے محمد دسو اے بچی ہے یا بچہ، مینوں جبریل نے آکھیا جلدی کر آ جو گئے پڑھنا سلام، آقا نو اپنا تعارف کروا. ہن اجے بچے سلام پڑھیا سی، او بی بی آکھن لگی اے تے تساں دسیا ہی نہیں، میں جڑا بچہ لے آئی ہاں اے بچی ہے یا بچہ، مذکر ہے یا مؤنث؟ اتنا کہن دی دیر سی بچہ بول کے آکھدا ہے سونیا میں پتر ہاں میں بچی نہیں. آقا فرمایا پھر اپنا نام دس. اے گل بڑی توجہ نال سنن والی. سرکار فرمایا اپنا نام دس. آکھن لگا میرا اللہ دی بارگاہ وچ لوح محفوظ تے میرا نام عبدالعزیز ہے، اماں نے عبد عزا رکھیا. ہن پتہ چلیا جیڑا بچہ میرے آقا دے سامنے آ جائے انہوں بھی پتہ ہے لوح محفوظ تے کی لکھیا ہے، اے تے بچے دا علم ہے. پھر آمنہ دے لال دے علم دا کی مقام ہوئے گا؟ اللہ اکبر. بچہ سامنے آیا آکھن لگا رب دی بارگاہ جڑا میرا نام ہے وہ عبدالعزیز ہے. اماں نے عبد عزا رکھیا تے عبد عزا دی میرے رب دے سامنے کی اوقات ہے؟ 6 مہینے دا بچہ تے ویکھ لو حضور دے سامنے آیا لوح محفوظ دے علم دا تے انہوں بھی پتہ لگ گیا، تے جڑا مصطفیٰ دے سامنے آ جائے انہوں بھی پتہ لوح محفوظ تے کی تے پھر مصطفیٰ دے علم دا کی مقام ہوئے گا؟ اے پی ٹی آئی والوں دا جے رولا نہیں مکیا، انہوں باہر بھیج دیو پیار نال، ایک پرات لنگر دی دے دیو، چلو اتھے بیٹھ کے کھاندے رہے. تسی میرے وال دیکھو، ادھی تقریر ہو گئی ادھی رہ گئی. آکھو سبحان اللہ. تو حاضرین کرام مصطفیٰ کریم دے سامنے جیڑی چیز بھی آج انہوں بولنا پہندا. آقا کریم خیبر تو واپس آ رہے ہیں، نبی پاک علیہ السلام نے گوشت بکری دا گوشت بھون کے دیتا گیا اور او دے وچ ایک یہودن نے زہر ملائی بھی کلیاں، دوجا بندہ کول کوئی نہیں تے نیت دی یہ سی کہ بھئی اگر اے سچا نبی ہویا تے اے زہر انہاں تے اثر نہیں کرے گی، تے جے نبی نہ ہوئے تو لا علم وچ کھا جان گے، انہاں پتہ ہی نہیں لگنا، پھر اے زہر نقصان بھی دے گا. ہن او بکری پہلے ذبح کیتی گئی، پھر پکائی گئی، اودیاں بوٹیاں بھی ہوئیاں، 3 موتاں اودے تے جمع ہوئیاں. کنیاں موتاں؟ 3 موتاں. پہلے نمبر تے انہوں ذبح کیتا گیا، اودے ٹکڑے ہو گئے. دوسرے نمبر تے اودے وچ زہر ملایا گیا. تیسرے نمبر تے انہوں آگ تے رکھیا گیا. آگ لگے تے بندہ پھر بھی مر جاندا ہے، زہر نال بھی بندہ مردا ہے تے چھری پھرے تے پھر بھی مردا. اس ایک بکری تے 3 موتاں جمع. کنیاں موتاں؟ 3 موتاں جمع. حضور علیہ السلام دے سامنے رکھی. میرے نبی علیہ السلام نے لقمہ توڑیا، فرمایا صاحب خانہ نو بلاؤ. یہودن آ گئی، فرمایا دی زہر ملائی. نبی پاک علیہ السلام نے فرمایا دی زہر ملائی. آکھن لگی توانوں کی میں پتا ہے؟ میرے کول تے دوجا بندہ کوئی نہیں سی. فرمایا گوشت دے ٹکڑے میں نو بول کے دسیا ہے، سونے میں نو نہ کھایا جے میرے زہر ملایا گیا. ہن جدے تے 3 موتاں جمع ہون، مصطفیٰ دے ہتھاں چاہ کے او بھی زندہ ہو جائے، او بھی بول پوے، تے پھر دسو نا جس نبی دے ہاتھ وچ آیا 3 موتاں جمع ہون والی شے بھی بول پوے، او نبی آپ کیویں مر سکدا ہے؟ اور پھر مصطفیٰ کریم علیہ السلام، حالانکہ پھر انہوں سزا دیتی گئی اس بی بی نے، یہ نہیں کہ اس کلمہ پڑھ لیا، انہوں سزا دیتی گئی اس عمل دی، کیونکہ ایک صحابی رسول سن جڑے لقمے کھا چکے سن اور انہاں لقمیاں دے نال ہی انہاں دی شہادت ہو گئی سی.
نبی پاک علیہ السلام نے لقمہ کھایا بھی سی لیکن اس زہر نے اس وقت میرے نبی علیہ السلام نے نقصان نہیں سی پہنچا. اس ٹکڑے نے بول کے دسیا سی سونیا میں نہ کھایا جی. ابو جہل اپنے گھر آیا نا تے بڑا پریشان ہو کے سر پھڑ کے بیٹھ گیا بھی میں بڑے بڑے حربے آزمائے لیکن میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو لاجواب نہیں کر سکیا. گھر بیٹھا سر پھڑ کے تے اچانک اودے گھر وچ بکری دا بچہ انج منہ آسمان وال کر کے کہ مولا تیریاں بھی بے نیازیاں. انہاں کمینیاں چ نبی بھیج دتا ہی جنہاں نو تیرے یار دی قدر ہی کوئی نہیں. اسے گل کیتی ابو جہل توجہ کیتی بھی میرے گھر میری بکری دا بچہ تے گواہی دے رہا مصطفیٰ دی رسالت دی. اٹھیا چھری پھڑی وی ذبح کراں کدھر باہر جا کے لوکاں نو دس نہ چھڑ. پتہ انہاں نو سارا سی پتہ سارا سی لیکن بے ایمانیاں سن کمینگی وکھاندے سن. اگر پتہ نہیں سی تے ابو جہل جے کوچ ڈگا سی جڑا اس مصطفیٰ کریم واسطے کھٹیا سی. علامہ سفوری لکھ دین حضور علیہ السلام نو گران واسطے اس کو کھٹیا سی کہ نبی پاک علیہ السلام مکے دی گلی چ گزرن گے رات دی تاریکی وچ اور اپنے چیلیاں تیار کیتا جدو محمد گزرن انہاں نو پتہ نہیں لگنا اتے کھجور دے پتے بچھا دیو مٹی پا دیو جس وقت اتے پیر رکھن گے چھت ٹوٹ جائے گی وچ گرن گے پھر تساں انج کرنا پتھر مارنے مٹی پانی انہاں باہر نہیں نکلن دینا ایتھے ہی کام تمام کرنا ہے. یہ اس بے ایمان نے کافرانہ سوچ اور یہ منصوبہ بنایا خوہ تیار کر دیتا. مصطفیٰ کریم علیہ السلام دے گزرن دا رستہ سی. آقا کریم گھروں نکلے اللہ پاک نے فرمایا محبوب کدھر؟ عرض کی تھی مولا مسجد جا رہے ہیں. فرمایا آج ذرا راہ بدل کے جاؤ. فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ چراغ کیا بجھے جسے روشن خدا کرے. اور کافرہ نے بڑی کوشش کی تھی. اللہ پاک نے قرآن پاک واضح کیتا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نوری ولو کرہ الکافرون. اللہ پاک نے فرمایا اے پیارے محبوب کافراں دا ارادہ ہے کہ اللہ دا نور پھوکا نال بجھا چھڑیے پر اے پیارے محبوب اللہ اس نور نو پورا کرن والا ہے. کافرانو اے نور چنگا نہیں لگدا. حکیم الامت مفتی احمد یار خان رحمت اللہ علیہ آپ فرماندے کہ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن. ارے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن. ٹھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. اللہ ٹھونکوں سے یہ چراغ بجھایا نہ. ہن کافراں نے اے چال چلی. آقا کریم رستہ بدل کے مسجد پہنچ گئے. ابو جہل اور ادے چیلے انتظار وچ کدوں محمد کریم آن تے اسی وچ گرا کے پتھر ماریے. رات دی تاریکی انتظار وچ کافی وقت گزریا. آقا تے مسجد پہنچ گئے. ابو جہل نو چیلیاں آکھیا چاچا بڑی ڈھل ہو گئی جا جا کے پتہ کر نبی آئے کیوں نہیں. ابو جہل آکھن لگا جے میں ٹر گیا تے پچھوں آگے پھر کی بنے گا. انہاں آکھیا سی تیرے بھتریے ہیں اسی تیرے چمچے ہیں ساڈے تو کوئی چنگیائی دی امید نہ رکھے. تو جا جا کے پتہ کر جے آ گئے جویں تو آرڈر کیتا ہے انجے کران گے رعایت نہیں کران گے. ابو جہل نکلیا سرکار نو گلیاں وچ تلاش کیتا بازاراں وچ ویکھیا گھروں پتہ کیتا حجرے وچ ویکھیا. چلدیاں چلدیاں زد لائی اللہ دے یار نال. جدوں ٹردیاں گلیاں پھردیاں انج چکرایا جیڑا کھو میرے آقا واسطے کھٹیس ادے تے آپے ہی آ کھلوتا. اتوں سی اندھیرا چیلے بٹھے لے کے تیار. انہاں سمجھیا جنہ واسطے کھٹیا او آگے اے نہیں پتا کہ چاچا آپ آگیا. چوں چلدیاں اتے پیر رکھیا چھت گئی ٹوٹ تے ابو جہل دا سر تھلے لتا اتے
چیلیاں نے وٹے بھی مارے مٹی بھی پائی چیخ کے آکھدا ٹھہر جاؤ اوے کی پہ کر دے ہو میں جے تواڈا چاچا اوے میں جے ابو جہل انہاں کیا اوے بے ایمانا کھٹیا کدے واسطے ڈھٹا وچ آپ اللہ اکبر کھٹیا کدے واسطے تے ڈگ آپ پہ ہیں آکھن لگا ہوں جلدی کڈو توجہ جلدی کڈو جلدی جلدی میں نو باہر کڈو انہاں کیا چل تیاری کر علامہ صفوری لکھ دیں کہ جس وقت انہاں آکھیا نکل تیاری کر اللہ فرمایا جبریل آکھے لبیک یا رب جلیل فرمایا چھڑ سدرا مولا کی حکم ہے فرمایا کھووی چپڑ یا اللہ اتھے میں کی کرنا فرمایا ابو جال میرے محبوب نال زد لائی اساں اوتوں تک نکلن نہیں دینا جب تک یار دی عظمت من نہ لگے جبریل آکھیا مولا میری ڈیوٹی کی فرمایا کھووی چپڑ جدوں او رسی لٹکان انہوں کڈن دی کوشش کرن تو کھو ہور ڈونگا کر چھڑی او ہور ڈلی کرن تو کھو ہور ڈونگا کر چھڑی جبریل آ گیا کھو دے وچ چیلیاں لٹکائی رسی ابو جال دے ہاتھ وچ پہنچی اتو ہنیرا جدوں ہاتھ تک پہنچی کھو ڈونگا کر دیتا انہاں ہور ڈھل دیتی کھو ہور ڈونگا مزید ڈھل دیتی کھو ہور گہرا ابو جال آدھا بندے دے پتر بنو کھچ نہ بناؤ تو آڈا میرا مذاق نہیں انہاں کیا چاچا کی بنے آکھن لگا میں ہاتھ پانا تسی رسے چھک لیندے ہو اور کہن لگے اے یاد رکھ لے جنہ تو خوب پہلے کھٹیا سی ہن اس تو زیادہ معلوم پیا ہوندئی اوے اساں تے رسا نہیں کھچیا اساں تے اے تصور کیتا کہ اسی لٹکاندے ہاں تو آپے ہاتھ پیچھے کر لیندا او آکھن لگا اگر اے ہوئی حقیقت ہے تے رسے کھچ لو تسی مینوں نہیں کڈ سکدے انہاں کیا پھر کون کڈے گا علامہ عبد الرحمن صفوری لکھیا ابو جال کھو وچوں بولیا کالا ابو جال فل من البئر کھو وچوں بول کے آکھدا جے مینوں کڈنا جے اذهبوا الى محمد لا يخلصني دونه جاؤ محمد دے در تے انہاں تو سوا مینوں کڈی کوئی نہیں سکدا آکھن لگا انہاں تو سوا بولو ہن ایک کون سی ابو جال میرے نبی فرمایا میری امت دا فرعون آقا دا سب تو بڑا دشمن میرے نبی نو بڑیاں اذیتاں دتیاں کھو دے وچ آکھدا نبی کول جاؤ محمد دے در تے جاؤ جاؤ جا کے انہاں نو آکھو اوے من تے گیا پر منیا او تو جدوں پھسیا او بولو کدوں منیا پتہ اے لگا من دے ہیں پر جدوں پھسے ہو من دے پر جدوں میرے اعلیٰ حضرت فرمان دیں آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے ارے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اے پھنس کے منندہ اللہ اکبر اے پھنس کے منن دا کیڑا فائدہ پھنس کے تے ابو جال بھی من گیا اون یادن پھوکاں وچ کچھ نہیں رکھیا سر دی پیڑ نہ جایا دن کائی سب پھوک ہی مار چھڑو
آدن واری دا بخار واری دا بخار ہوندہ ہے نا. وہ کسی نے چڑھیا سی انہیں آکھا جی میں واری دا بخار. انہیں آکھا کی مطلب؟ آکھا جی ڈاکٹر نے آکھا کہ یہ واری دا بخار ہے ہوندہ کہ کسی وقت چڑھ جائے کسی وقت لے جائے کسی وقت. مریض آکھن لگا ڈاکٹر جی پھر واری دا تے نہ ہویا. واری دا تے تاں ہوئے جے ایک دن تو انہوں چڑھے تے ایک دن میں نوں چڑھے. وہ ایسا بخار ہے وہ چھڑدا نہیں. تے الحمدللہ ساڈے کول اذن ہے اسی دا دم کردے ہیں تے نظرانہ نہیں لیندے ہوگا لئیے تے اثر ہی نہیں کردا فی سبیل اللہ. تے ساڈے کول آندے نے بڑے بڑے جڑے نہیں مندے آدھے ایک حاجت روا مشکل کشا صرف خدا. میرے کول آ گیا کہ جی واری دا بخار نہیں لیندا پھوک ہی مار چھڈو. میں کہ رب کول جانا. آکھے جی اللہ نے وسیلے بنائے ہیں. میں کہ جی میں وسیلہ بن سکدا تے زارا دا بابا وسیلہ نہیں بن سکدا. میری کی اوقات میری کی حیثیت جدے صدقے یہ ساری کائنات بنی ہے. دیکھو نا تسی علماء کو سنیا ہوئے گا کہ قیامت والے دن امتاں 1,00,000 انبیاء دے دروازے تے پھرنا ہے. پتہ نا اعلیٰ حضرت فرماندے ہیں خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں نہ بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے. وہ اسی طرح بیچارہ کہ ہر دروازے تے امتاں پھرن گی. ہر نبی آکھے گا نفسی نفسی اذهبوا الی غیری. آخر عیسیٰ علیہ السلام فرمان گے اذهبوا الی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جاؤ محمد کریم دے در تے سارے پھر حضور دے در تے آن گے. سرکار فرمان گے انا لہا انا مولا من لا مولا لہو. جدا کوئی نہیں ہوتا میں جو ہاں جدا کوئی نہیں ہوتا میں جو ہاں. مصطفیٰ کریم علیہ السلام دے بوئے آن کے پھر ہوئے گی بخشش. آقا فرمان دیں انا اول شافع و اول مشفع یوم القیامت ولا فخرہ. حضور فرمان دیں تے فخر نہیں سب تو پہلے میں شفاعت کرنی میری کیتی شفاعت قبول ہونی. انہیں دسو کہ شفاعت حضور کرنی شفاعت انج گل ہے تے پھر 1,24,000 نبیوں دے بوئے کیوں پھرنے؟ رب ڈائریکٹ مصطفیٰ دے بوئے تے کیوں نہیں لے آندا؟ 1,20,000 انبیاء دے دروازے پھر کے حاجی رمضان صاحب 1,20,000 نبیوں دے بوئے پھر کے مصطفیٰ دے در تے رب لے آنا. پتہ کیوں قیامت نو اوتھے لوکاں نو دسنا ہے کہ دنیا وچ اوہی جماعت حق تے سی جڑی وسیلے نال میری بارگاہ چاندی سی ڈائریکٹ منہ چوک کے نہیں سی آندی. اس واسطے یاد رکھی اتھے بھی وسیلہ دسیا جانا بخشش بھی وسیلے نال ہونی. اللہ نے اسباب پیدا کیتے ماں باپ دی زیارت کر اے سبب بھی بخشش تھا. چلو میں کوشش کرنا ٹائم کافی ہو گیا یا تے شروع تو دس دینا تو پھر میں یہی مضمون بیان کر دینا. جدو بندے دے اونجی بندہ موک جائے تو پھر بندہ آکے بھئی یہ سنا چھڑو. بہرحال چلو نہیں میں تے دنے بھی پروگرام تے سفر کر کے آیا تھکاوٹ ہے. کل پھر پرسوں پھر سارے معاملات گل اتنی ہے کہ حضور علیہ السلام دے ذکر دا صدقہ بس محسوس نہیں ہوندا. نہیں تے سفر بندے نوں اونجی کھا جاندے. گل کی ہو رہی تھکتے نہیں گئے. اے دیکھ لو طاہر کمال صاحب جمعہ بھی ہر جمعہ میرے کو پڑھ دین سرگو دے جا کے پھر بھی انہاں دی محبت ہے. اے تانوں آکھنا چاہیے سی حضرت جی فلانی گل سنا دے جنہیں کدی کدی سننی ہے وہ تے ہر جمعے سن دے. وہ اس تو کہہ رہے ہیں کہ بھی پتہ لگے بھی میں انجے نہیں جمعہ پڑھن جاندا ہوتا. تے گل میری نہیں ہے گل حضور دے صدقے وے ساری. جڑا حضور دا ثنا خاں ہے سرکار دا ذکر کرنا لا اس طرح حضور دی وجہ تو نہیں. میں اس بھول چ رہا کہ میری بڑی اوقات ہے. میری کوئی اوقات نہیں. اوقات حضور دی وجہ تو ہے. جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں. یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں. تو حاضرین کرام ابو جال کھو دے وچ من گیا جدو پھسیا سی. چیلے آکھیا چاچا ہوش کر جدے واسطے کھو کٹیا انہاں دے در تے جائیے انہاں نوں آکھیے کہ آؤ. او کیویں آن گیا آکھن لگا جاؤ تے صحیح. او بڑا لجپال جی او بڑا کریم جے اس اے تے آکھنا ہی نہیں نا خلق ایسا تو کسی اور میں پایا ہی نہیں. ارے دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے. جاؤ تے صحیح منگو تے صحیح. آگے ابو جال دے چیلے مصطفیٰ کریم دے دروازے تے نبی پاک علیہ السلام نو آکے عرض کر دین سونیا ساڈا چاچا کوچ ڈگ گیا ہے تے صرف پتہ لگا کڈ تسی سکدے مہربانی کر دیو
آقا کریم علیہ السلام نے مسکرا کے فرمایا او کھو جڑا میرے واسطے کھٹیا سی. وہ گھبرائے کہ یہ تے خبراں پہنچ گئی ہیں, اللہ تعالیٰ نے اطلاع مصطفیٰ کریم نو دے دیتی. وہ گھبرا گئے. سرکار فرمایا ڈرنا نہیں, میں جانا ضرور ہے, میں ویکھنا پھسیا کہیں دا لگدا ہے تے کس پوزیشن وچ میں او دی فیس ریڈنگ کرنی. نبی پاک علیہ السلام کو تے تشریف لے آئے, سرکار نے وچ ویکھیا وچ کھلوتا ہے. حضور فرمایا سنایا ابو جالا, آکھن لگا کڈو نہ باہر. حضور علیہ السلام فرمایا جے کڈ دیاں تے میرے دین دی گواہی دیں گا. تھوڑی دیر سوچ کے آدھا ایک باری کڈو تے سی. نبی علیہ السلام نو پتہ سی اس مننا نہیں. ختم اللہ علی قلوبہم, انہاں دے دلاں تے مہر لگ چکی سی. لیکن دعوت اسلام دینا نبی دے منصبی فرائض شامل ہے. آقا کریم علیہ السلام نے اس واسطے دعوت اسلام دیتی. فرمایا میرے دین دی گواہی دیں گا. آکھن لگا جی ایک باری کڈو تے صحیح. اور حضور علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے قیامت تک میرے تے شکلاں ظاہر کر دیتیاں. رب تعالیٰ نے مینوں چہرے دکھا دیتے. سونے سارے چہرے ویکھ لے, تیرے غلاماں دے چہرے نے, اے تیرے دشمناں دے چہرے نے, قیامت تک دے چہرے دکھا دیتے. اور حضور نو پتہ سی یہ بے ایمان انہاں وچ شامل ہے, انہاں دا بڑا سردار ہے جڑے نبی پاک علیہ السلام دے منکر نے. تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چل پھر تیاری کر, چیلیاں دتا رسا لو کڈو. حضور علیہ السلام فرمایا ایدا کی کرنا ہے؟ آکھن لگے جی باہر نہیں جے کرنا. فرمایا تساں لٹکایا نہیں سی؟ لٹکایا جی ساڈے کول تے نہیں نکلیا. فرمایا اینو پیچھے کر لو. میرے نبی علیہ السلام نے مدثر دی چادر اتاری. میرے آقا نے چادر اتاری. سرکار نے مدثر دی چادر اتار کے کھوہ وچ لٹکائی. ابو جال نو فرمایا لے پکڑ چادر. آقا دی چادر پکڑ کے کھوہ وچوں باہر آیا. سرکار فرمایا کلمہ پڑھے گا؟ آکھن لگا اگر کلمہ پڑھ لاں تے میرا نک نہیں رہندا. سرکار فرمایا اے مینوں پک سی کہ تو کلمہ کوئی نہیں پڑھنا. میں تے اس واسطے آیا کہ تو میرے در تو خیرات منگی. اگر میں خیرات نہ دیندا پھر میرے گھرانے نو لوکی انگلیاں چک کے آکھ دے کہ نبی دے در تو منگتا خالی ٹر گیا. اللہ فرماندا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. اے پیارے محبوب کوئی سوالی تواڈے در تے آ کے سوال کرے تیری شان دے لائق نہیں کہ خالی چلا جائے. آئے جھولی خالی لے کے جائے جھولیاں بھر کے تے گلی گلی کریا کریا اے ہوئی آگدہ پھرے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا. اونچی آواز نہ لاکھو دینے والا ہے سچا. میں اپنے مضمون والا کے گل ختم کرا. میں گل کیتی کہ میرا نبی توحید دی او دلیل جڑے جدے سامنے جیڑی دلیل بے جان بھی ہوئے نبی دے سامنے آئے. آقا دے سامنے آ کے اس بے جان وچ بھی جان پہ جاندی. جے اجازت ہوئے میں عشق دا ایک واقعہ پیش کرا کہ آقا کریم مسجد نبوی پہلی مرتبہ جدو منبر بنیا آقا پہلے استنے ہنانا لکڑی دے ستون نال ٹیک لا کے خطبہ دین دے سن. جدو پہلی بار صحابہ دے مشورے نال منبر بنیا آقا کریم اس لکڑی دے ستون نو چھڑ کے منبر تے آئے. صحابہ فرماندے مسجد نبی دے اندر جدو آقا منبر تے جلوہ گر ہوئے اچانک اسی ایک رون دی آواز سنی. اساں آوازاں سنیاں پر رون والا نہیں دسیا. نبی پاک نے اچانک سجے بیکھیا منبر تو تھلے اترے لکڑی دا ستون ہے جدے نال آقا ٹیک لا کے خطبہ دین دے سن. سرکار اودے کول گئے فرمایا اے میرے غلاموں اے جڑی تساں رون دی آواز سنی اے لکڑی دا ستون ہے. آج ایدی میرے تو جدائی پہ گئی. اے میرے فراق اندر میرے ہجر اندر رو کے پچھلیاں گلاں یاد کر کے زبان حال تو پہ آکھ دے
ہجر تیرا جے پانی منگے تے میں خونے نہ دے کیڑا دل کردا تینو کول بٹھا کے تے میں درد پرانے چھے اللہ ہو آقا کریم نے فرمایا اے میری جدائی وچ لکڑی دا ستون رو پیا سرکار دے سامنے آ کے آقا نے انہوں کلاوے چلیا صحابہ فرماندن اساں بیکھیا اور آواز سنی انج انہیں چپ کیتا جی میں بچہ روئے کوئی پیار کر کے چپ کرائے تھپکی دے وے سسکیاں لیندہ بچہ چپ کردہ انجے او لکڑی دا ستون ہولی ہولی چپ کر گیا آقا ادھے نال گفتگو فرمائی اے لکڑی دے تنے اے کھجور نالو جدا ہون والے باغ تو باہر آن والے اگر تیری خواہش ہے میں تنوں پھر باغ وچ لگواما تیرے تے بہار آئے تیرے تے پھل لگے او لکڑی دا ستون بول کے عرض کردہ سیدی یا رسول اللہ میرے تے آریاں چلیاں میرے تے کلہاڑے چلے میں نہیں رویا اگر رویا تے تواڈی جدائی اندر میں اے نہیں چاہندا کہ میرے تے باغ لگے میرے تے بہار آئے میرے تے پھل لگے اگر میں باغ وچ جاواں جے تسی میرے نال نسبت انجی رکھو گے تے جویں تواڈا دل کرے نہیں تے جس باغ اندر بھی لو آؤ جتھے تسا نظر نہیں آنا میں اس بہار نو کی کرنا اس باغ نو کی کرنا عارف کھڑی قلم چکیا ادھی ترجمانی کیتی کہ لکڑی دا ستون رو کے آکھدا ہے باغ بہارا تے گلزارا بن یاروں کس کاری یار ملن دکھ دور ہزارا تے میں شکر کراں لکھ وار تو لکڑی دا ستون بھی بول کے آدھا سونے میں تے تواڈی نسبت دی وجہ تو رونا میں تے ضرور کراں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پیار او لکڑی دے ستون بھی کیتا حضور فرمائے نو کھیڑو منبر چوا کے حضور فرمائے نو دے تھلے دفن کر آقا کتے پہنچ گیا فرمایا جنت وچ پہنچ گیا جنت کتے جنت 7 آسماناں تو اوتے سرکار فرمایا ہون جنت وچ یہ تے حقیقت ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ حضور فرمایا میرے منبر اور حجرے دے درمیان جڑی جگہ جنت دا باغ ہے جتھے حضور دے قدم لگن ہو جنت کسی صحابی نہیں آکھیا بھی یہ جنت ہی چپڑ گیا تے جنت 7 آسماناں تو اوتے یہ صرف سنیاں دا آج دا عقیدہ نہیں اے اہل سنت و جماعت اے او عقیدہ جڑا صدیق اکبر فاروق اعظم عثمان غنی حیدر کرار دا عقیدہ کہ جنت جیڑی بھی اچھی ہو جا راندی تے محمد دے قدمہ دے تھلے ہی ہے راندی تے مصطفیٰ کریم دے قدمہ دے تھلے ہی تو بے جان بھی بول پیندا ہون ایک مثال جاندار دی وہ بھی جانور دی پھر گفتگو ختم زیادہ دیر تے نہیں ہوگی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بچپن اعلان نبوت تو پہلے دی گل بچپن دی گل حلیمہ سعدیہ دے گھر نے سرکار تے بکریاں چران جاندے اپنی رضائی بہن دے نال شیمہ دے نال بکریاں چران گئے واپس آئے اگلے دن شیمہ آکھیا چل ویر محمد چلیے تے سیدہ حلیمہ سعدیہ روک دیتا حلیمہ سعدیہ نے روک دیتا کہ نہیں بیٹی شیمہ آج میں نہیں لے کے جان دینا یہ بیوہ ماں دی امانت ہے کوئی جنگل دا درندہ انہوں نقصان پہنچائے تے میں کی جواب دیاں گی نبی پاک علیہ السلام دا بچپن ہے تے شیمہ نے ضد کی تھی ماں نے آکھا نہیں کل لے گئی سا آج میں نہیں جان دینا حضور علیہ السلام دی چھوٹی عمر ہے فرمایا میری بہن کوئی گل نہیں کل اماں ساڈی مان لی آج ماں دی مان لینے روک گئے شیمہ کلی بکریاں چران ٹر گئی
تے پھر تھوڑی دیر تو بعد شور مچاندی گھر واپس آئی. حلیمہ پوچھیا بیٹی کی ہوئی؟ آکھن لگی اماں آکھیا سی نویر محمد نو گھل دے. کیوں کی ہویا؟ آکھن لگی جڑی سب تو چنگی نسلی تے زیادہ دودھ دین والی بکری او بھیڑیا چا کے لے گیا. حلیمہ فرمایا کہ جدوں مینوں خبر ملی میں آکھیا کہ کوئی گل نہیں, نقصان ہوندے ساڈا بھی ہو گیا, اللہ پاک پورا کرے گا, اساں جنگل وچ نہیں جانا. تے فرماندیاں میں بیٹی نو دلاسا دے رہی ہاں تے مصطفیٰ کریم دی عمر ہے چھوٹی. حضور اندر گئے, ڈنڈا چک لیا. میں آکھیا بیٹا محمد کدے؟ آکھن لگے اماں جی تساں سنیا نہیں, بھیڑیا بکری چک کے لے گیا. فرمایا تے تسی کی کرن لگے ہو؟ آکھن لگے میں جا کے پوچھاں گا کدی ضرورت ہے جڑا محمد دی ماں دی بکری چک لے, میں جا کے اودے نال گل کرنی. نبی پاک علیہ السلام ہے تے بچپن, سرکار جنگل پہنچے. حلیمہ فرماندی میں پیچھے پیچھے میں اپنے قبیلے نو آواز دیتی جلدی آؤ میری مدد کرو. میرے رشتہ دار نال اسی جنگل پہنچے, ویکھیا ایک بھیڑیا نہیں, کثیر تعداد بھیڑیاں دی کثیر تعداد. مصطفیٰ کریم اتھے پہنچے, گنتی چی نہ. حلیمہ فرماندی میں مزید ڈر گئی, یہ جنگلی درندے نے, انہاں نو کی پتا انسانیت کی یہ تے ہے نہیں جانور. تے مصطفیٰ کریم وچکار کھلو کے فرمایا کیڑا جس میری ماں دی بکری چکی؟ کیڑا ذرا سامنے آئے. آقا دا اتنا فرمانا سی, ایک بھیڑیے نے اپنا سر زمین تے رکھیا, رینگدا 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 جھک کے آقا دے قدماں وچ آیا. سرکار فرمایا اوے سنا میری ماں دی بکری تو چکی؟ آکھن لگا جی میں چکی. فرمایا کیوں چکی یا؟ آکھن لگا میں مجبور سا. فرمایا کیڑی مجبوری؟ آکھدا دل نے مجبور کیا, عشق نے لاچار کیا. ارے میں گناہگار نہ تھا, اس دل نے گناہگار کیا. کہن لگا میری مجبوری سی. فرمایا مجبوری بیان کر. کہن لگا جی تسی کل آئے سو بکریاں چران؟ فرمایا ہاں. آکھن لگا میں کلا سا, میرے نال ہے بھیڑیے نہیں سن, میں کلیاں تواڈا دیدار کیتا تے پھر تواڈا دیدار کر کے میں واپس گیا. میں اپنی پوری برادری اکٹھی کیتی, میں تواڈے حسن و جمال دے تذکرے کیتے. میں آکھیا بڑے بڑے سونے ویکھے, اج ایک سونا میں ویکھیا اودی تعریف کی ہے. عارف کھڑی نے قلم چکیا, 3 مہینے رجی خلقت تے بیک یوسف کنعانی, جے محمد عربی تکیا او تے رج گیا دوئے جہان. اللہ کہن لگا جی میں تواڈی زیارت کیتی, میں ساری رات تواڈے حسن و جمال دا تذکرہ کیتا. میں اپنی برادری اکٹھی کر کے ساری رات تقریر کیتی تے میرا موضوع حسن مصطفیٰ سی. میں انہاں نو سمجھایا اے ساری رات ستے نہیں کہ صبح اٹھ کے سونا ویکھاں گے. میری قیادت وچ اے پورا جلوس نکلیا. اسی اتھے پہنچے, اسی تے آ گئے, شیما بھی آ گئی, بکریاں بھی آ گئیاں, لیکن جدوں ویکھیا تسی نہیں آئے. میرے قبیلے دے بڑے بڑے سان بھیڑیے مینوں ٹکرا مار دین, ٹھڈے مار دین. او سنا کتھے سیدی یا رسول اللہ, ایک ہس پاسوں دھکا مارے, دوجا پرلے پاسوں مارے, میرا جینا محال کر دیتا. تیرے دھکڑے تھوڑے کھاندڑیاں, تیرے باندیاں دی میں باندڑیاں, تیرے نام تو مفت وے کاندڑیاں, ہم ڈر گیا کتیاں نال یاد. سونیا تیرے نا تے دھکے کھا دے, مارا کھا دیاں. اخیر نہ کیا او سنا
جدے واسطے ایڈا لمبا سفر کرائے انجے تے نہیں میرے چراغے گولڑا حضرت پیر نصیر الدین نصیر فرمایا صرف انسان ہی نہیں بلکہ پرندے بھی جانور بھی خونی درندے بھی ایک باری یار نو بیک لین تے نتیجہ اے ہو نکلدا ایک میں ہی نہیں پہ قربان زمانہ تسا پڑھنا تے اگے پڑھاں گا نہیں تے گل ختم ایک میں ہی نہیں پہ قربان جو سرور عالم جو رب دو عالم کا محبوب شگانا ہے اچھوانا گونج پہ جائے جو رب دو عالم کا محبوب یگانا ہے کل پل سے غمیں کل پل سے غمیں جس نے خود پار لگانا خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا زہرا کا وہ بابا ہے حسنین کا لالا ہے آؤ در زہرا پر یہ مقدرہ اللہ جانتا اس دار تے بدبخت جا ہی نہیں سکتا آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن مل کے آکھو آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے کرے گی جنت میں راج زہرا کرے گی جنت میں راج زہرا زمانے بھر میں جو بٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے مریض ہے لا الہ آؤ در زہرا پھیلائے ہوئے دامن انکار نہیں ہوئے گا کوئی خالی نہیں لوٹے گا وجہ کیے ہے نسل کریموں کی لاجبال گرالا ہے نسل کریموں کی لاجبال گرالا ہے بیڑیے نو سرکار فرمایا کیوں چکی ہے بکری آدھا جی مجبور ساں اجے تو گل چھڑاں گا نا کل ایتھے شروع کراں گا چوی چاک ٹھیک ہے نا اے تے پوری کر دیاں گا نا اگلا سٹیپ ایتھوں کل شروع ہوئے گا زندہ زندہ بس گل ختم ہو گئی آقا کریم نے فرمایا کیوں کیتی آئے جرت کہنے لگا جی مجبور ساں کی مجبور آکھے جی کل تسی آئے سو زیارت کیتی اپنا پورا قبیلہ تیار کیتا انہاں لے کے آیا اگو تسی نہیں آئے اے مینوں ٹھوڈے مارن دھکے مارن میں آکھا چلو اونج نہیں آئے میرے کول اور طریقے ہی کوئی نہیں سی میں آکھا بکری چالو بکری چھڑان تے آن گئے فرمایا میری بکری ہے کتھے کہنے لگا جی وہ سامنے میں پیرا بھی دیتا ہے اور ایک وال بھی ونگا نہیں ہون دیتا وہ پیرا کیوں دیتے ہی آکھن لگا جی پیرا اس تو دیتا ہے میں تے منن والا سا کو منکر نہ پہ جائے اب منکر بھی ہوندے نے نا سارے تے منن والے نہیں نہ ہوندے کئی ویکھن آندے نے محفل میلاد میں کیا ہوتا ہے نہیں جی نہیں انجی بس مولوی لنگر بھی کھا جاندے نے کہ غیر اللہ کا نام آ جائے حرام ہے تو کھاندے بھی رہندے پھر پوچھا جائے کی کھا رہے ہیں آکھے جی اللہ کی نعمتیں ہیں یہ بھی سارے دے مقدرہ چ نہیں شفا سمجھ کے کھائیں کوئی بھی بیماری یہ ذہن چو بیماری رکھتے مصطفیٰ دے میلاد دا لنگر کھا انشاءاللہ بیڑا پار خدا دیتا ہے کھا لیتا ہوں 5 تن نام کے ٹکڑے اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے
میری دعا ہے اللہ پاک تہاڈی میری حاضری قبول فرمائے. یار زندہ صحبت باقی وما علیہ الا